روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ ہر گھر دے وچ اک سدھا سادا بیٹی یا بیٹا ضرور ہوندے نیں، جیہڑے کہ اپنے پریوار دے واسطے، اپنے خاندان دے واسطے ساری زندگی محنت کردیاں کردیاں اپنا پیسہ تے اپنی صحت تے اپنی عمر برباد کر لیندے نیں، لیکن جدوں مطلب نکل جاندا تے اوہنوں ہی برا بنا دتا جاندا اے۔ ہر ویری اولاد ہی غلط نہیں ہوندی، کدی کدی ماں باپ وی غلط ہوندے نیں۔ اوہناں نے اولاد دے وچ نیویں اچے دا، سچے جھوٹے دا تے سیانے تے کملے دا اک کنسپٹ ایسا گھولیا ہوندا اے کہ جناب جیہڑا گھر واسطے مخلص ہوندا اے، اوہنوں جناب لت مار کے باہر کڈھا دتا جاندا اے۔ ایہہ بالکل گل کوڑی ضرور اے، لیکن سچی اے۔ جناب، اک سپ اک جنگل دے وچ جا رہیا اے تے اگے اک سیہہ اوہنوں ملی، سیہہ، جیہدے تے کنڈے ہوندے نیں۔ اوہ سپ اوہ سیہہ دے نال چمبڑ گیا۔ صاف ظاہر اے، جدوں سیہہ دے نال اوہ سپ چمبڑ گیا تے اوہنوں کنڈے لگنے آ، اوہنوں تکلیف ہوئی، اوہنوں کنڈے لگے تے اوہ جناب نا ہور اوہنوں مزید گھٹ کے لپٹنا شروع ہو گیا، مزید اس نوں گھٹیا۔ جیویں جیویں اوہدے نال چمبڑدا گیا، اوہ کنڈے اوہدے آر پار ہو گئے، آخرکار اوہ موت دی گھاٹ اتر گیا۔ اوہنوں سیہہ نے نہیں ماریا، اوہ خود مریا چمبڑن نال۔ کچھ رشتے ایسے نیں جیہڑے تہانوں تکلیف دے رہے ہوندے نیں، لیکن تسی اوہنوں چمبڑ کے بیٹھے ہوندے ہو، اوہ تہاڈے واسطے فیر موت دا سبب بن جاندے نیں۔ جناب، جدوں تسی ویکھو کہ کوئی رشتہ تہانوں تکلیف دے رہیا اے تے جناب تہانوں تنگ کر رہیا اے، تے اس توں ذرا سائیڈ تے ہو کے نا اپنی اہمیت ضرور دسو کہ اوہدی اہمیت کی اے۔ جناب، صبح صبح the time اے، میں اک ولاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اس ولاگ نوں تسی اینڈ تک ویکھسو تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف ہوسی۔ صبح صبح سورج اگ رہیا اے، سورج دی ویکھو جناب، سورج نکل رہیا اے، کتنی خوبصورتی دے رہیا اے۔ اچھا جناب، اسے طریقے اک بھائی نے نا پنڈ دے وچ اک دکان کھولی۔ دکان کھول کے تے جناب صبح صبح اٹھ کے پانی تروک کے اوتھے بیٹھ جاندا تے ابا حضور نماز توں فارغ ہو کے نا، اوہدے والد صاحب، اوہ نماز توں فارغ ہو کے اوہ وی آ جاندے۔ حقہ اوہناں نے بھکھایا ہوندا تے آ کے بوہے تے بہہ جاندے۔ آکھدے پتر نوں کہ پتر، تیرے واسطے نماز وچ بڑی دعا کیتی کہ اللہ پاک تیری دکان نوں ترقی دیوے تے دن دگنی تے رات چگنی تینوں ترقیاں ہوون تے زیادہ رزق آوے۔ لیکن جدوں کوئی بوتل لون آوے نا بندہ، تے اوہنوں آکھدے وے، پتر، ایہہ نرا زہر اے، ایہہ ہر بیماری دی جڑ اے۔ جیہڑی توں آ پیندا پیا نا بوتل، ایہہ ہر بیماری دی جڑ اے۔ ساڈے گھروں آ کے لسی لے گیا کر تے پتلی کر کے پیتی کر، تاکہ تیری صحت بنے۔ ایہناں ولاگ اتنا تے کریا، امید اے کہ تہانوں پسند آیا ہوئے گا۔ اگر ولاگ پسند آیا ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں آل تے پریس کرنا، تاکہ مستقبل وچ جتنے وی ولاگ اپلوڈ ہوون، سب توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ میرے ولاگ اسے طریقے دے ہوندے نیں۔ ملدے آں اگلے ولاگ وچ۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔